درخواست کراں گا، ساڈے کول سندھ نواب شاہ توں اک شاعر موجود ہے جی۔ تہاڈی بھرپور تالیاں چ مائیک تے تشریف لیاؤن گے جناب انور ندیم علوی صاحب، نواب شاہ سندھ توں جی۔ تمام دوستاں دی خدمت چ سلام عرض۔ کنول پاڑوں پاتال میں، بھنور بھرے آکاس۔ کنول پاڑوں پاتال میں، بھنور بھرے آکاس۔ تیں عشق کھے شاباس، جنہں محبتی میلیا۔ شاہ عبداللطیف بھٹائی کے اس سندھی بیت دا ترجمہ پنجابی چ اس طرح ہے کہ کنول دا پھل جیہڑا ہے، اوہ ڈگی دے وچ کھڑیا ہے تے بھنورا جیہڑا ہے، اوہ آسمان تے اڈن ڈیا ہے۔ ایہناں دوواں دے عشق نوں شاباس کہ اوہناں دی محبت نوں میل دتا ہے۔ نواب شاہ سندھ توں انور ندیم علوی اڈدا اڈدا علی احمد گجراتی دے گجرات چ آ پہنچیا ہے، صرف پنجابی دے عشق دے وچ۔ بہت محبت، بہت محبت۔ پنجابی دے چند شعر۔ قیصر صاحب، اپنی گل ویاہی اے، اپنی گل ویاہی اے، یاری توڑ نبھائی اے۔ اپنی گل ویاہی اے، یاری توڑ نبھائی اے۔ ہتھ دیاں لیکاں دسن اے، ہتھ دیاں لیکاں دسن اے، قسمت وچ جدائی اے۔ ہتھ دیاں لیکاں، ہتھ دیاں لیکاں دسن اے، قسمت وچ جدائی اے۔ حیدری صاحب، سانبھ کے ورتیں ساہواں نوں، سانبھ کے ورتیں ساہواں نوں، جند بڑی ہرجائی اے۔ سانبھ کے ورتیں ساہواں نوں، جند بڑی ہرجائی اے۔ اپنی گل ویاہی اے، یاری توڑ نبھائی اے۔ تمام دوستاں۔ جی دوستو، میرے کول اک چھوٹا جیہا بچہ موجود ہے، غلام محی الدین، فیصل آباد توں آیا ہے تے ٹک ٹاک دے اتے بڑا مشہور ہے۔ بالکل ایڈا چھوٹا جیہا بچہ غلام محی الدین، ذرا کچھ سننا ہے، کلام تے اوہنے کسے دا ہی پڑھنا ہے۔ دو چار شعر سنو اس بچے دے تے فیر اسی اگے نوں ودھنے آں۔ مینوں ایہہ ڈر ہے کہ بچہ سوں نہ جائے۔